بندہ ٹر گیا بادشاہ نوں ملن۔ جس ٹائم گیا جتھے بادشاہ کچہری لاندا ہی، اوتھے گیا تے اوہدے وزیر نوں آہدا، بادشاہ نوں ملنا ہے۔ تے او آہدا، بادشاہ کول تاں بڑا رش ہے تے لائناں لگیاں ہن بندیاں دیاں، تے تھوڑا ٹائم کھلو وائیں، ملاقات ہو ویندی۔ اوکوں واہوا ٹائم لگیا تے اس ناں اوہدے کول پچھیا، اس ناں پتہ دسیا تے بادشاہ سلامت نوں دسدا ہے۔ تے بادشاہ آہدا، بلا۔ او آہدا، کیویں آن ہویا؟ او آہدا، بادشاہ سلامت، میں کم کرنا تہاڈے واسطے، کوئی کم واسطے جا ہے تے میں رکھ لو، میں بڑا مجبور ہاں۔ بادشاہ ایہہ بات سن کے انکار کردا۔ اوہدے کول بادشاہ جیہڑے گھوڑے ہن، اوتھے جیہڑا جا خالی آہی، او جیہڑا بندہ گھوڑیاں تے رکھیا سو، او چھٹی ہو گئی ہن۔ او سیٹ اک خالی آہی سمجھو۔ او آہدا، تیری ڈیوٹی گھوڑیاں تے نہ لا دیواں؟ آہدا، بادشاہ سلامت، ٹھیک ہے، لا دیو، کوئی نہیں مسئلہ، نوکری کے تے نخرہ کے۔ او آہدا، ٹھیک۔ او بندہ ڈیوٹی تے پڑ گیا جیہڑا نا، گھوڑیاں دی ڈیوٹی اوہدی لگ گئی۔ او کجھ عرصے بعد جناب بادشاہ سلامت چکر لایا اوہدا گھوڑیاں آلی سائیڈ دا گئے تاں اس بندے نوں آہدا بادشاہ، بھئی کوئی گھوڑیاں دے بارے جاندا وی ہے؟ او آہدا، جی بادشاہ سلامت، کیوں نہ، بڑا جاندا۔ بادشاہ سلامت آکھیا، بھئی جیہڑا آہ گھوڑا ہے، ایہہ کیویں دا ہے؟ آہدا، جی ایہہ کوئی نہیں، جیویں تساں سمجھے ہوئے نہیں، ایہہ کوئی نہیں کسے نہیں کھاتے دا۔ بادشاہ سلامت آہدا، ایہہ کیوں؟ او آہدا، بادشاہ سلامت، اس اپنی ماؤ دا دودھ نہیں پیتا ہویا۔ بادشاہ آہدا، او کیویں، تینوں کیویں پتہ لگ گیا اس اپنی ماؤ دا دودھ نہیں پیتا؟ او آہدا، ایہہ ستا منہ کر کے کھاندا پیا۔ اپنی ماؤ دے اس دودھ پیتا ہوندا تے اس تھلے منہ کر کے پٹھے کھانے آ۔ ایہہ نشانی۔ او آہدا، ٹھیک آ۔ ہو سکے بادشاہ واقعی گل انج ہی ہے، میرا آئیڈیا ٹھیک ہو سکے کوئی۔ بادشاہ سلامت نوں آہدا، بالکل تیری گل ٹھیک ہے، ایہدی جیہڑی اپنی اصل ماں ہی او مر گئی ہے گھوڑی، اینوں دوجی گھوڑی دا دودھ پویندے رہے، اس اپنی ماں دا دودھ نہیں پیتا۔ آہدا بادشاہ، ٹھیک ہو گیا، میرا آئیڈیا ٹھیک نکلیا۔ بادشاہ آہدا، ٹھیک۔ او بادشاہ لگ ویندا۔ کجھ عرصے بعد بادشاہ اونوں بلیندا اپنے کول۔ بادشاہ آہدا، بھئی تیری ڈیوٹی ہن چینج کروں گا، توں میرے محل تے ونج تے اوتھے توں ڈیوٹی کرنی۔ او آہدا، ٹھیک ہے بادشاہ سلامت، اوتھے توں نگرانی کرنی۔ او چلا ویندا، ڈیوٹی کردا۔ بادشاہ ویندا اوہدے کول پچھدا، بادشاہ آہدا، بھئی جیہڑی ایہہ اپنی میری بیوی آ، ایہہ کیویں دی آ؟ او آہدا، بھئی ایہدے چ کوئی بادشاہ والی تے گل ہی کوئی نہیں، ایہدے چ کوئی وزیراں والی گل ہی نہیں، بھئی تیری او، ایہہ میں مندی نہ بھئی تیری بیوی آ۔ او آہدا، ایہہ کیویں، اوہدے تے پیراں چ زمین نکل پئی، اس گل کیویں کر چھڈی؟ او آہدا، اس آکھیا، بادشاہ میں تہانوں دس چھڈساں، لیکن میں نقصان تاں نہ پہنچیسو؟ بادشاہ وعدہ کر لیا، میں تاں نقصان نہ پہنچیندا۔ پر اس اک گل کیتی بادشاہ سلامت، اس آکھیا، پہلے تساں اپنے سوہریاں کول پچھو بھئی کے گل کے۔ ٹھیک ہو، بادشاہ اپنی سسو نوں بلایا، اوہدے کول پچھیا اس۔ او سس اوہدی بادشاہ نوں آہدی آ، بھئی تہاڈے ساڈے ڈھیر سارے تعلق ہن، تے ایہہ جیہڑے تہاڈے والد صاحب ہن، انہاں دی بچی چھوٹی آہی تے اوہدا رشتہ منگیا آہی ساڈے کول۔ او بچی فوت ہو گئی، تے ایہہ بچی اسی ہوری کسے کول لے کے نا، او وڈی کر کے تے وت تہاڈے نال شادی کر چھڈی۔ بادشاہ حیران ہو گیا۔ بادشاہ اونوں بلیندا، آہدا، ٹھیک آ، توں کیویں پہچان کیتی آ؟ اس آکھیا، میں بادشاہ سلامت انج پہچان کیتی آ، ایہدا سلوک ہی کوئی نہیں، جیہڑے نوکر اسیاں کم کردے، پہچان ہی اینوں کوئی نہیں بندے دی۔ ایہدے چوں گل ہی کوئی نہیں بادشاہ والی۔ تے بادشاہ آکھیا، ٹھیک۔ بادشاہ اونوں آکھیا، بھئی ہن توں ڈیوٹی میرے نال کر۔ او بادشاہ دا مال ڈنگر چگاؤن لگ پیا، بادشاہ نال اگے پچھے رہن لگ پیا۔ سمجھو بادشاہ دا وزیر بن گیا، رینک اوہدا ودھ گیا۔ اوہدیاں گلاں جیہڑیاں اوہدے کول سچائیاں ہن یا اوہدے کول کجھ آہی تھوڑا بہت علم آس۔ تے او اک دن بادشاہ آہدا، بھئی میرے بارے توں کے آہدا؟ بھئی میں کے شے ہاں؟ بادشاہ آہدا ہے، او بادشاہ نوں آہدا ہے، بھئی توں کوئی چرا چگاؤن والا، بکریاں چگاؤن والے دا پتر ہے۔ بادشاہ حیران ہو ویندا بھئی اس گل کیویں کر چھڈی ہے، میں اک بادشاہ۔ تے بہرحال پہلے اس بادشاہ کول وعدہ وی کرا لیا بھئی توں میں مارنا کٹنا نہیں یا میں نوکری توں کڈھنا نہیں۔ گل تاں دا میں دس۔ بادشاہ اتھوں وی ہن گلاں تے پورا رہنا آس۔ خیر، او بادشاہ اوہدیاں گلاں سن لئیاں۔ اس آکھیا، او کیویں؟ بادشاہ آکھیا، ابا میں اپنی والدہ کولوں ہی پچھنا۔ بادشاہ اپنی اماں نال آہدا، ابا اماں جی، ایہہ دسو با میں تہاڈے پتر ہاں واقعی؟ اس آکھیا، نہیں پترا۔ اس آکھیا، او کیویں؟ اس آکھیا، جیہڑا ساڈا پتر آہی نا، او فوت ہو گیا ہے۔ اساں اپنی بادشاہی سلامت رکھن واسطے کسے ہوری کول تینوں لیا ہے۔ تے توں ساڈا نہیں، میرا حق دا سچا پتر نہیں۔ ٹھیک ہے، کیونکہ میرے گھر والی شروع توں ہی بادشاہی آہی ساڈی، او ضائع ویندی ہے، کوئی ہور لے سکدا ہے جے ساڈا پتر نہ ہوندا۔ ساڈا پتر فوت ہو گیا، میرا سکا پتر، تے تینوں لیا ہی کسے کول، تاں تینوں پتر بنایا۔ بادشاہ حیران ہو گیا گل سن کے۔ بادشاہ اونوں بلیندا، بادشاہ آہدا، تیری گل بالکل ٹھیک ہے۔ تاں او آہدا، بادشاہ سلامت، کسے دے متھے تے کوئی نہیں لکھیا بندہ خاندانی ہے یا نہیں خاندانی۔ ایہہ بندے دیاں عادتاں توں ہی پتہ لگ ویندا بندہ کیویں دا ہے۔ مینوں تہاڈیاں عادتاں توں صحیح ہو گیا بئی تساں بادشاہ خاندانی نہیں ہو، نہ بادشاہی دے۔